اے سید عالم اتصال دما سون اے سید عالم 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 دامان رتم چون اے سید عالم کرچان مزے آین تعریف خدائن کرچان مزے آین تعریف خدائن نظران میون اے سید عالم اتصال دما سون اے سید عالم اتھ پٹ چمے چک صاحب قرآن اتھ پٹ چمے چک حاصل قرآن یمسر تتمیزون اے سید عالم اے سید عالم اے سید عالم چکٹوٹت نندگوز اے سید عالم